صلی اللہ علیہ یا رسول اللہ، یا رسول اللہ، میرے آقا وسلم علیہ یا حبیب اللہ۔ مہمان مہینہ ودا پہ، مہمان مہینہ ودا پہ، وچ ختم جدے قرآن تھی دے، اے ماہ رمضان دی برکت تو ہن رب سہی تو احسان تھی دے، بدکار کمینے مجرم دے خود وارو ماہ رمضان تھی دے، مکہ ماہ رمضان اکرام جدا من مومن کو ارمان تھی دے، اج پیارا ماہ رمضان سونا، اج پیارا ماہ رمضان سونا، تو لگ دے جوگ لڑے دا پئی، اساں جو ہن کردار کیتے سب حال سڑے نے دا پئی، میری عرضی ہے یہاں لازم تو رب سونے تو من ویدا پئی، اکرام دے جی دے ایک واری والے آوی جیوے ویدا پئی، اکرام دے جی دے ایک واری والے آوی جیوے ویدا پئی، لگ دے مکلے دا پیائے واپس اے ویدا پیائے، لگ دے مکلے دا پیائے واپس اے ویدا پیائے، مومن کو موار مانے ویدا پیا ماہ رمضان، ویدا پیا ماہ رمضان، لگ دے مکلے دا پیائے واپس اے ویدا پیائے، مومن کو موار مانے ویدا پیا ماہ رمضان، ویدا پیا ماہ رمضان، ویدا پیا ماہ رمضان، ویدا پیا ماہ رمضان، درجے ودھی دے پہن جرم مٹی دے پہن، درجے ودھی دے پہن جرم مٹی دے پہن، رب سی ودھایا دا شانے ویدا پیا ماہ رمضان، ویدا پیا ماہ رمضان، درجے ودھی دے پہن جرم مٹی دے پہن، رب سی ودھایا دا شان
پیا ماہ رمضان ہاں ویندا پیا ماہ رمضان ہاسے تارا بھی پڑھ دے نال آدب دے کھڑ دے ہاسے تارا بھی پڑھ دے نال آدب دے کھڑ دے سن دے بھی ہاسے قرآن ویندا پیا ماہ رمضان ویندا پیا ماہ رمضان ہاسے تارا بھی پڑھ دے نال آدب دے کھڑ دے ہاسے تارا بھی پڑھ دے نال آدب دے کھڑ دے سن دے بھی ہاسے قرآن ویندا پیا ماہ رمضان ہاں ویندا پیا ماہ رمضان جیتے اے راضی ویسی ویسی دے حال ڈیسی جیتے اے راضی ویسی ویسی تے حال ڈیسی جنت دا جیڑا دربانے ویندا پیا ماہ رمضان ہاں ویندا پیا ماہ رمضان خوش بھی اکرام ہاسے فجری تے شام ہاسے خوش بھی اکرام ہاسے فجری تے شام ہاسے چھوڑی تا ویندا ماہ رمضان ویندا پیا ماہ رمضان ہاں ویندا پیا ماہ رمضان خوش بھی اکرام ہاسے فجری تے شام ہاسے چھوڑی تا ویندا ماہ رمضان ویندا پیا ماہ رمضان ہاں ویندا پیا ماہ رمضان لگ دے مکلے دا پیائے واپس اے ویندا پیائے مومن کو ماؤ ارمانے ویندا پیا ماہ رمضان